الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاۃ والسلام علی قائد الغر المحجلین وآلہ الطیبین الطاہرین واصحابہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما گونج پا دیو مل کے پڑھ لو الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلى آلك وأصحابك يا حبيب الله اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات مصدر کائنات وجہی کائنات صدر بزم کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم تو بعد صدر محفل و زینت محفل بابا جی جلال دین نشاہی قادری صاحب آستانہ علیہ نشاہیہ قادریہ کوٹلی بابا فقیر چند دیگر علماء کرام نعت خانان شرلسان بانیان محفل معززین علاقہ مہمانان گرامی عزیز القدر واجب القدر حاضرین و سامعین تمام احبابنو السلام علیکم ورحمت اللہ اجلی ایک خوبصورت محفل پنجویں سالانہ ذکر شہداء کرب و بلا محفل اور سالانہ ختم پاک آپ احباب دے اس علاقہ دی خوبصورت اور مرکزی جامع مسجد نور صدیقی دے اندر انکات پذیر ہے میں انتہائی شکر گزار ہاں آج دی اس محفل مقدسہ دے تمام بانیان دا بالخصوص اپنے چھوٹے بھائی بابا جی علی حسن نشاہی قادری اور اس ویر دی اس تمام ٹیم دا شکر گزار ہاں جنہاں نے جیویں بھی کاوشاں فرمائیاں انتہائی خوبصورت اہتمام بھی کر لیتا گیا اللہ کریم انہاں دوپہران دا صدقہ جڑیاں کربلا والیاں نے کربلا چ گزاریاں اللہ کریم ساڑی اے محفل والی دوپہر قبول فرما لوی اور ساڑی بخشی دا ذریعہ بھی بنا دے سارے بولو آمین آپ احباب بھی جتھوں جیویں تشریف لے کے آئی ہو اللہ کریم نبی کریم دے جوڑے پاکاں دا صدقہ تو آنو سارے آنو اجر عظیم عطا فرمائی وقت قریب اذان ظہر دا قرآن مجید فرقان حمید دی آیت مبارکہ پڑھی اللہ نے فرمایا وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٍ آسان جہاں پنجابی دا ترجمہ اللہ نے فرمایا کہ جڑے اللہ دی راہ وچ قتل ہو جان انہوں نے مردہ نہیں کہنا فرمایا بل احیاء بلکہ او زندہ نہیں اچھا بولو سبحان اللہ
بل احیاء ولکن لا تشعرون، اللہ نے فرمایا کہ مردہ نے کہنا اس زندہ نے تہانوں انہاں دی زندگی دا شعور نہیں ہے۔ ترجمہ پھر عرض کراں، اللہ نے فرمایا کہ جڑے میری راہ وچ قتل ہو جان، شہید ہو جان، وہ مردہ نہیں ہے، وہ زندہ نے۔ بس تہانوں انہاں دی زندگی دا شعور نہیں ہے، وہ کیویں کیویں زندہ نے۔ اللہ نے قرآن مجید دے اندر کہہ دیتا ہے کہ شہید زندہ ہے، اسی چونکہ ایمان والے ہیں، سانو مننا پینا ہی، اور اسی مننے بھی ہیں کہ اللہ فرمایا تو پھر زندہ ہی ہے۔ کوئی شک نہیں ہے کہ شہید زندہ ہے، مگر ہو سکتا ہے کہ عقل انسانی ہے نا، کوئی سوال اٹھ سکتا ہے کہ شہید دے بارے اللہ فرمایا کہ زندہ ہے، میدان جہاد دے جسم دے ٹکرے ٹکرے ہو گئے سن، یہ لاش آپ چک کے لے کے آئے سان، آپ ہی جنازہ پڑھیا تے آپ ہی قبر بنائیے، یہ بیوی بیوہ ہو گئی، یہ بچے یتیم ہو گئے، یہ بعد یہ وراثت بھی تقسیم کر دیتی گئی، موت دے سارے احکام یہ تے وارد آ گئے، پھر بھی زندہ ہے، پھر بھی زندہ ہے۔ آؤ نبی کریم نے ارشاد فرمایا کہ قرآن اہل بیت دے نال ہے اور اہل بیت قرآن مجید دے نال نہیں۔ میرے نبی نے دسیا کہ جے کسی نے میری اہل بیت دی عظمت دی سمجھ نہ آوے تو قرآن پڑھیا، جے کسی نے قرآن دی سمجھ نہ آئے تو حضور نے فرمایا میری آل دے بوئے تے آ جاؤ۔ اہل بیت دی عظمت قرآن نہیں لبے گئی تو قرآن کو سمجھانا میرے نبی نے دسیا میری آل دی ذمہ داری بھی ہے۔ آؤ اس آیت پاک نو لے کے تے کربلا دے ٹبیاں تے کھلوتے امام حسین دی بارگاہ چ چلیے، کیونکہ میں اپنے سادے محترم کو قرآن مجید پڑھیا، کسے کدھروں پڑھیا، کسے کدھروں پڑھیا، کسے کدھروں پڑھیا۔ اس حسین نے اس ماں فاطمہ تو قرآن پڑھیا، جدی ماں فاطمہ نے کملی والے تو قرآن پڑھے ہوئے۔ آؤ نا اس آیت پاک دا ترجمہ تے تفسیر سوکھی دئی امام علی مقام دی بارگاہ تے پیش کریے تے عرض کریے اللہ جپالا ذرا دسیا جے شہید کیویں زندہ ہے۔ میں پڑھا قرآن جے تسی بولو سارے سبحان اللہ۔ ایویں دی سبحان اللہ نہ بھائی تقریر نہیں ہونی، وقت پہلے مختصر مینوں علی حسن صاحب نے فرمایا سی یہ بھی سنانا تے میں اگر وقت ہوندا تے میں سارا کچھ سنا دینا سی، الحمدللہ علی ذالک، مگر وقت چونکہ اذان ظہر بھی ہے تے نماز بھی سارے نے پڑھنی ہے تے تسی جلدی جلدی بول دو سبحان اللہ تے میں جلدی جلدی تقریر سناواں بھائی، ہور اونچا بولو سبحان اللہ۔ یا اللہ اپنی امی تے ابو نال انہوں عمرے دی توفیق عطا فرما جڑا اج اونچا جے بولے سبحان اللہ، تے مولا تیرا کی جانا جڑا ہاتھ چک کے بولے سبحان اللہ، رات گھر جا کے سومے تے حسین علی مقام دی دید نصیب فرما۔ یا اللہ جڑا اس تو بھی اچھا بولے سبحان اللہ، ایسے محفل جو جاگ دے نبی پاک دی زیارت نصیب ہو جائے۔ ٹھنڈ پاتی جے میں رات خان کا ڈوگرا ایک لاہور تقریر کی تھی، پھر خان کا ڈوگرا گھر نہیں گیا، میں کہا میں لیٹ ہو جاؤں گا، سیدھا تواڈی خدمت ہی آ گیا۔ یہ تو ایک تقریر میں پھر ڈسکے والی سائڈ تے کرنی ہے تے 3 تقریراں آج ہی میں اس تو بعد 4 یعنی کہ نارووال کرنی ہے، آج ٹوٹل 5 خطاب نے بھائی، انج دی بولو سبحان اللہ کہ کل والی تھکاوٹ بھی اتر جائے تے شام تک میرا گزارا بھی ہوتا رہے۔ اللہ نے فرمایا شہید زندہ ہے، کیویں زندہ ہے؟ اللہ کریم نے ارشاد فرمایا وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِن لَّا تَشْعُرُونَ۔ پروردگار نے فرمایا جڑے اللہ دی راہ وچ قتل ہو جان، اللہ نے فرمایا انہاں نوں مردہ نہ آکھیا جو زندہ نے۔ عرض کی دیا اللہ اسی ایمان والے اسی مننے شہید زندہ ہونے، یا اللہ کیویں زندہ ہوئے؟ او دے جسم دے بھی ٹکرے ٹکرے ہو گئے، او دی لاش بھی آپ چک کے لے کے آئے، او دی قبر بھی آپ بنائی، جنازہ بھی آپ پڑھ کے آئے، او دے بعد او دی بیوی بھی بیوہ ہو گئی، او دے بچیاں لوگ یتیم بچے کہتے ہیں، ساری جائیداد بھی تقسیم کر دیتی گئی۔ اللہ فرمایا شہید زندہ ہوئے۔ آؤ اس آیت پاک نو لے کے کربلا دے میدان سے چلیے، امام علی مقام کو لو ادھا ترجمہ تے تفسیر سمجھ کے آئیے۔ امام علی مقام نو عرض کریے اللہ دے پالا، اللہ فرمایا شہید زندہ ہے، ذرا دس دیا جے کیویں زندہ ہے؟ امام علی مقام نے فرمایا 2 گھڑیاں ٹھہر جاؤ نوجوانوں، سیال کوٹ والے ہوں، جدوں کربلا دی جنگ ختم ہو گئی، یزیدیاں نے امام علی مقام دا سر تن تو جدا کر دیتا، میرے امام علی مقام نو بھی شہید کر دیتا۔ یزیدی امام علی مقام دا سر نے دیتے چک کے لے کے جا رہے، لوگ بے کے حیران رہ گئے، میرے امام دے لب پہ ہل دینے۔
امام علی مقام دے ہونٹ مبارک بے ہل دینے جدو کن لگا کے سنیا امام قرآن پہ پڑھ دینے امام علی مقام قرآن مجید دی تلاوت پہ کر دینے میرے امام نے شہید ہوں تو بعد بھی قرآن پڑھ کے دسیاں لوگو میرا نانا سچا نبی جے ایک قرآن سچی کتاب جے اللہ نے فرمایا شہید زندہ ہے جنہیں ویکھنا ہے آ جاؤ کربلا آ جاؤ میں نے زیادہ قرآن پڑھ کے دس چلے اب دیکھو میں شہید بھی جے زندہ بھی جے ہن بولو سبحان اللہ امام علی مقام نے کربلا دے میدان یزیدیاں نے سر جڑے ویلے نیزے دے نوک تے لٹکایا نا تے لے کے جا رہے تھے امام علی مقام اوتھے بھی قرآن پڑھی جا رہے فرمایا میں دس نہ جاواں کہ آ ویکھو میں شہید بھی جے تے میں زندہ بھی جے ہن ادا ترجمہ حضرت سخی سلطان بہو دے کلم تو کروائیے جے سبحان اللہ ارشاد فرماؤ تے ہو روچا بولو سبحان اللہ ماشاءاللہ گوشیا ساؤنڈ والے اللہ تعالیٰ تو انہوں اور عجر عظیم عطا فرمائی تھوڑا جا والیم تھوڑا جا اور میں نے ادارہ دے دیو چار تقریرہ کرنے نے ذرا گزارہ مزارہ جو ہو جائی حضرت سخی سلطان بہو رحمت اللہ علیہ میں پرسوں سخی سلطان بہو رحمت اللہ علیہ دربار شریف سے مرکزی نشست دے اندر تقریر کر کے آیا بھائی تے میں نے اجے بھی بابا جی دے دربار دے جلوے نظر آ رہے ہیں تے میرا جی کرتا ہے کہ بیٹھے ایتھے ہیں تے چلیے پیر باہو دے دربار شور کو تے پھر کربلا لے کے جانا ہے میں تو آنوں جدہ پروگرام ہے تے جدہ موڈ جامن دا اچھا ہاتھ چوکے بولے سبحان اللہ پیر باہو دا ترجمہ انج فرما دنے عاشق ہوویں تے عشق کماویں دل رکھی وانگ پہاڑا ہو دل رکھی وانگ پہاڑا ہو سے بدیاں ہزار غلامی کر جانی باغ بہار ہو منصور جائے وچک سولی چاڑے او جڑے واقف کل اسرار ہو سر سجدے نہ چکیے میرا کام ملبا ہو او بھمیں کافر کین ہزار عاشق ہوں میں تے عشق کمامیں دل رکھی وانگ پہاڑا ہو پیر باہو فرماندنے جو عشق دا دعویٰ کر بیٹھے ہیں تو اپنے دل نو پہاڑا وانگ بڑا بھی کر لے اللہ نے بھی فرمایا نا کہ جیڑا ایمان والا ہے میں 5 امتحان او دے کولو بھی لباں گا میں امتحانہ والے پینڈے نہیں پانا وقت درکار ہے بس کربلا لے کے جانا ہے آؤ امام علی مقام دی بارگاہ سے چلیے جدہ دل پہاڑا نالوں بھی بڑا ہے اب پہاڑا وانگ نہیں ہے پہاڑا نالوں بھی بڑا دل حسین علی مقام دا کون حسین اور جدہ جدوں بھی کھیڑنوں جی کرتا ہے تے نانے دے موڑیاں تے چھڑ جاندے تے جدہ جدوں بھی سومن نو جی کرتا ہے تے گودی فاطمہ تو زہرا دی ہوتی ہے واہ حسین میں تیری عظمت تو ایک قربان جاؤں ایک دن نا حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دے بڑے بیر نے نا حضرت امام حسن بڑے تھے امام حسین چھوٹے ہیں امام حسن نانے دی گودی چی بیٹھے ایک صحابی آئے تھے انہوں نے چادر دی بکل لئی نبی کریم دے قریب بیٹھ کے نا تے اس صحابی نے چادر دی بکل کھولی تے وچ چھوٹا جا ہرنی دا بچہ لے کے آئی
تے نبی کریم دے قدمہ چ رکھ کے نا تے صحابی نے ہاتھ جوڑ کے عرض کی یا رسول اللہ میں جنگل چ گزر رہا سا تے مینوں بڑا سونا لگائی تے سونے کائنات جے تیرے ورگا سونا تے ہے کوئی نہیں نا تے تحفہ لے کے آیا تے قبول کرو انہاں دا جی کردا سی نا جیڑی چیز سونی لگے اپنے سونے واسطے لے جائیے عشق دے بیڑے دا قانون بھی ہوندا ہے نا کہ یار نو تحفے دئیے امام حسن نانے دی گودی چ بیٹھے تھے جدو پہلی مرتبہ ہرنی دا بچہ دیکھا تھا امام حسن نے نانے نو پوچھا نانا جی ایک بلا کی ہے حضور نے فرمایا حسن بیٹا انہو ہرنی دا بچہ کہندے نے یہ ہرنی دا چھوٹا جا بچہ ہے اچھا میں نہ لے جاواں ہور ہولا بولو سبحان اللہ امام حسن نے عرض کی تھی نانا جی منو دے دیو فرمایا بیٹا توں لے جا ہن ہرنی دا بچہ امام حسن گھر وال لے کے ٹر پے امام حسین ماں زہرا دی گودی چ بیٹھے تے امام حسن ہرنی دا بچہ لے کے گھر آئے نا تے امام حسین نے جدوں ویکھیا نا کہ ویر کچھ لے کے آئے نے تے جا کے ویکھیا چھوٹا جہا بچہ ہے تے اودے ول ویکھی جا رہے تے اپنے ویر نوں پوچھدے نے بھائی اے کی ہے اے ہن نانے کولوں پوچھ کے آئے سن نا تے بڑے ناز نال کہن لگے اے ہرنی دا بچہ ہے حسین فرمان لگے کہ کتھوں لے کے آئے ہو امام حسن کہن لگے میں نا نانے کول بیٹھا سا تے مینوں نانے نے دتا ہے جدوں نانے دا سنیا نا تے امام حسین بھی ٹر پے نانے دی بارگاہ ول او دروازے چ گئے نا تے ماں زہرا آواز دے کے فرمان لگے حسین پتر کتھے چلے ہو تے مڑ کے کہن لگے اماں جی میں نا نانے کولوں ہرنی دا بچہ لے کے بس ہونا ہی آیا میں نانے کول جا رہا ہرنی دا بچہ لے آ کے نانے دی گودی چ بیٹھ گئے امام حسین نانے دی گودی چ بیٹھے تے تھوڑی دیر داڑھی مبارک نال کھیڈے نا ریش مبارک نال تے گل ہرنی دے بچے والی شروع کر لئی عرض کی تھی اے نانا جی فرمایا جی اے بھائی حسن نو ہرنی دا بچہ تساں دیتا ہے نا فرمایا میں دیتا ہے تو منو بھی دیو ہن بچہ ہرنی دا ایکو سی تے سجدہ زہرا دے دو پتر نے میرے نبی نے نا اپنے پتر حسین نو گلاں گلاں چ بہلایا لاڈ کر رہے پیار کر رہے گلاں چ بہلا رہے تے تانوں پتہ ہے لاڈلا پتر تے تواڈے ویڑے چ ہوے اوہی نہیں مان ہوندا تے جڑا رب رسول دا سانجا لاڈلا حسین ہے امام حسین نے دیکھا کہ نانا جی مینوں گلاں گلاں چ بہلائی جا رہے تے اکھیاں چ اتھرو سجا لے حسین علی مقام نے اکھیاں چ اتھرو تے رو کے نانے وال ویکھ کے کہن لگا مینوں نہیں جے پتہ میں ہرنی دا بچہ ہی لینا جے جدو امام علی مقام نے اکھیاں چ اتھرو سجائے نا نوجوانوں صحابہ فرماتے نے ایسا جنگل وال ویکھیا ایک ہرنی اپنا بچہ لے کے دوڑ دی آ رہی ایک ہرنی اپنا بچہ لے کے دوڑ دی میرے نبی کریم والے آ رہی ہرنی نے بچہ لے آ کے میرے نبی دے قدمہ چ بٹھایا رو کے کہنے لگی سونیا اللہ نے منو دو پتر عطا کیتے ایک نو تیرا صحابی چک کے لے کے آ گیا کملی والے آ دوسرے نو میں آپ لے کے آ گئی ہوں میرے آقا نے فرمایا کدھر آئی ہے عرض کی تھی سونیا میرا دوسرا پتر بھی تو ہی رکھ لے میرے آقا نے فرمایا تو تے جانور ہے جانوراں کول بچیاں دی جدائی صحیح نہیں ہو جاندی اپنے پتراں بغیر تو کیویں رہ لویں گی ہرنی کہن لگی کملی والیا میں جانور مگر میں بڑی مقدرہ والی جانور میرے ایک بچے نال تیرا پتر حسن کھیڈیا کرے گا میرے اس بچے نال تیرا پتر حسین کھیڈیا کرے گا رو کے کہن لگی سونیا میرے دوویں پتر قبول کر لے میرے آقا نے فرمایا بچیاں بغیر کیویں رہ لویں گی رو کے کہن لگی سونیا رکھ لے میرے دوویں پتر قبول کر لے اج میں اپنے بچیاں بغیر رہ لواں گی تیرے پتر دی اکھ چ اتھرو برداشت نہیں کراں گی اج میں رہ لواں سبحان اللہ اور نانے دی گودی چ بیٹھ کے روے تو جنگل تے جانور بھی تڑپ جان ایمانداری نال دسو پھر امام علی مقام 10 محرم نو جدو پتر علی اکبر تے علی اصغر دی لاش تے کھلو کے روئے ہون گے پھر نبی کریم دی قبر انور تے کی گزری ہوے گی میں لمبی گل نہیں کرنی بھئی ایڈا لاڈلا حسین ایڈا لاڈا نال پڑیا حسین آؤ سارے حاضری لگوائیے تے پڑھئے خیر البشر کی آنکھ کا تارا
حسین ہے خیر البشر کی آنکھ کا تارا اے نہیں بھئی حسین دا ذکر کرنا سب تو بڑا حق ہی ساڈا ہے خیر البشر کی آنکھ کا تارا بس جدہ یقین ہے نا کہ حسین ہے او آج بولے گا خیر البشر کی آنکھ کا تارا تارا میں تو آڈے بات سے احسان کر دے وہاں تسی ہاتھ چکنے نہیں تھے باقی میں پڑھاں گا جدو میں کہنا نا خیر البشر کی آنکھ کا تارا جدو میں پڑھنا نا تارا تو تسی اینا ہی آکھیا جے حسین ہے خیر البشر کی آنکھ کا تارا ایویں نہیں آکھیا میں آکھیا سی ہاتھ چک کے اے بزرگانوں صوفیانوں انہوں نہیں کہاں گا ہاتھ چکو باقی سارے ہاتھ اٹھاؤ اس طرح کر کے جدو میں کہنا نا خیر البشر کی آنکھ کا تارا تو اسی نعرہ مار کے کہنا حسین ہے خیر البشر کی آنکھ کا تارا خیر البشر کی آنکھ کا تارا ہو رچا خیر البشر کی آنکھ کا تارا آؤ سارے مل کے پڑھئے خیر البشر کی آنکھ کا تارا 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 حسین ہے زہرا کا دل آرام دلارا حسین ہے اور ہر دور میں حسین ضرورت ہے وقت کی کہ ہر قوم کہہ رہی ہے ہمارا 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 اسی حسینی ہمارا حسین ہے جنوں جنوں بڑا مان میں حسین نہ غلام آؤں حسین میرا یا کعبے اج شرمائے نہ اج جھکے نہ آؤ مل کے پڑھئے ہر قوم کہہ رہی ہے ہمارا ہمارا حسین ہے نوجوانوں حسین دی کیڑی کیڑی عظمت سناواں ایک ہندو شاعر نے حسین دی عظمتاں ویکھیاں ہے ہندو ہے انہیں جدو حسین دی شان ویکھی ہندو شاعر بھی تڑپ گیا انہیں تڑپ کے کاغذ دے قلم پکڑیا رو کے کہندے اے ابن علی گر تو یہاں ہند میں آتا بھگوان سمجھ کر تیری پوجا کرتے ہر قوم کہہ رہی ہے ہمارا ہر قوم کہہ رہی ہے ہمارا ہمارا حسین ہے 2 یا 3 محرم الحرام دا دیڑا جدو کربلا والے کربلا پہنچ گئے گرامی قدر حضرات ادھر کربلا والے کربلا پہنچے تو سب بار بار سنا ہے کہ 7 محرم نے پانی بند کر دیتا گیا حسین علی مقام تے 9 محرم اور 10 محرم دی درمیانی رات آئی نا اجڑی رات ہون گزری ہے امام ابن کثیر فرماتے ہیں کہ امام علی مقام اپنے خیمے دے باہر بیٹھے رہے تھے اپنی تلوار صاف کر رہے تے مولا علی دی بیٹی تے میرے حسین دی بہن تے باجی ویر دے سرانے کھلو کے نا تے اپنے ویر نو چادر دے پلو نال ہوا دے رہی کھلا یا سمانے تے کربلا دی تپ دی رہے تے اچانک امام علی مقام نے تلوار نہ ٹیک لگائی تے امام علی مقام نے نیندہ جھونکا آیا تے سجدہ زینب نے اپنے ویر دے موڑے تے ہاتھ رکھیا تے فرمان لگا ویرہ جے توں فاطمہ دا پتر ہے میں بھی اسے ماں دیتی ہوں تینو ماں دی قسم ہی دس ہویا کی ہے امام علی مقام نے فرمایا زینب باجی میں اکھ بند کی تھی تے میں خواب ویکھیا کہ میرا سر میرے نانے مصطفیٰ دی گودی چھے تے نانے نے فرمایا پترا صبح 10 محرم ہے تے تیار ہو جا جڑی 50 سال پہلے بشارتا میں دے گیا تیری شہادت دیاں صبح ویلا آ گیا صبح لاشاں چکنیاں نے تے ان اللہ مع صابرین دا ورد کر دے جائی میرے پترا ڈولی نہ سجدہ زینب نے ویر وال ویکھیا تے رو کے فرمان لگے ویرا
آج تیری آخری رات ہے؟ امام علی مقام فرمان لگے ہاں زینب باجی آج تیرے ویر حسین دی آخری رات ہے، صبح میں اپنے بیت تو بچھڑ جانا ہے۔ نوجوانوں سجدہ زینب نے امام علی مقام دا دامن پکڑ لے آؤ، رو کے فرمان لگے ویرا آج تیری آج آخری رات ہے، آجا دو میں بیت ویر خیمے دنوں کر بے جائیے، آج دی رات میں رجگ ویر دل گلاب کر لواؤں، آج دی رات رجگ میں اپنے حسین دا چہرہ بیخ لواؤں، صبح میرے ویر نے جدا ہو جانا ہے، آج دی رات اپنی بہن دکھا سکھا دیا کر جاؤں، تو میں بیت ویر خیمے سے بیٹھ گئے، کدی اللہ دا ذکر پہ کر دینے، نالے نانے دیا گلہ پہ کر دینے، نالے اپنے بھائی حسن دیا گلہ کر دینے، کدی ماں دیا گلہ چھیڑ لیں دینے، کدی اپنے باپ مولا علی دیا گلہ چھیڑ لیں دینے، کدی بچپن دیا گلہ چھیڑ لیں دینے، کدی مدینے دیا گلہ دا ذکر کر دینے، جو رات مقدی جا رہی، سجدہ زینب دا کلیجہ بھی کمدہ جا رہے ہو، تنالے خیال کر دیا نے آج میرے حسین دی آخری رات ہے، آج کاش اے رات ہی نام کے نوجوان رات مک گئی، ادھر فجر دی اذانہ دا بیلا ہویا، شہزادے علی اکبر نے فجر دی اذان پڑھی، امام علی مقام نے فجر دی جماعت کرا دی تھی، فجر تو بعد اج نکل کا اندھیرا ہوئے، امام علی اکبر نے میرے حسین نے بلایا، فرما لگے حسین اکبر پترا تو میری فوج دا سپاہ سالار ہے، جڑے سپاہ سالار ہو دنے میدان کربلا دا جائزہ بھی لکھیوں دینے، وہ میدان جہاد دا چکر لگا کیوں دینے، جا پترا میدان کربلا دا جائزہ تلکے آ جاؤ، علی اکبر شہزادہ سواری سے بیٹھے میدان کربلا والا ٹر پیا، تھوڑی دیر گزری علی اکبر شہزادہ روندہ ہی واپس آ رہا، آگے اپنے بابا حسین نو جفا مار لیا، اس درد نال میرے امام دا پتر رو پیا، امام علی مقام دی اکھیاں چبی اتھروی آگے، فرمان لگے اکبر بیٹا میں تے تینوں بھیجیا سے میدان جہاد دا جائزہ لکھی آؤں، بے پترا روندہ ہی مڑے ہوئے، اکبر نے قدم پکڑ لے، عرض کی دی بابا میں ٹریا میدان جہاد چے پہنچیا، میں بیکھیا ہوں تے مائی وڈیری بیٹھی ہے، اس مائی نے چٹے رنگ دی چادر لئیے، مائی نالے روندیے نالے کربلا دی ریت صاف کر دیئے، میں پوچھا یا اماں جی کون اماں جی کتھوں آئے روندے کیوں جے، اماں جی کربلا دی صفائی کیوں کر دیا ہو جے کون، بابا اس مائی نے میرے والے بیکھے ہی نہیں، اس ماں نے میں نے کوئی جواب نہیں دیتا، وہ بس مائی روئی جا رہی کربلا دے روڑے چگی جا رہی، امام علی مقام نے فرمایا اکبر بیٹھا تینوں پتہ ہے مائی کون ہے، عرض کی دی بابا جی منو نہیں خبر اماں کون ہے، اپنے پتر نو حسین نے جفا ماریا، فرما لگے اکبر بیٹا اماں میری ماں فاطمہ اور رون والی میری امی فاطمہ آئی ہے، اکبر نے عرض کی دی بابا دادی کربلا کیوں آئیانے، امام نے فرمایا اکبر بیٹھا جدو میں مدینیوں ٹریا ساؤں، میں جنت البقیع اپنی ماں دی قبر تے لیٹ گیا، میں عرض کی دی اماں اٹھ گئے پتر نو سینے نہ لالے، اماں تیرا حسین ٹر چلے آئی، اماں تیرا حسین مدینہ چھڑ کے چلے آئی، اماں میں نے بولیا چلے معاف کرے آؤ جے، میں ماں دی قبر تے رویا، اچانک میری امی دی قبر کب گئی، وچوں آواز آئی حسین پترا روئی نا، وے پتر ماما کو روندے ویکھے نہیں ہو جاندے روئی نا، کربلا دا میدان آوے گا، میں تیری ماں وعدہ کرنی جدو تیر تے زخم تے تلوارہ کھا کے کربلا دی زمین تے ڈگے گا، تیری ماں تینوں ڈگن نہیں دے گی، تھلے فاطمہ دی چھولی ہوے گی۔ زندہ باد ہوتا رہے گا، ہون بولو سبحان اللہ۔ بس بڑیاں گلاں مگر وقت نہیں ہے، 10 محرم دی خونی صبح دا آغازی ایمیں دا ہو گیا، امام نے فرمایا پترا میری امی فاطمہ کربلا آئیاں،
ماما دے دل نرم گلابوں کدے نہ سیڑ جدائی جدی ماں نہیں ہے نا انہوں پوچھو ماں کی ہوتی منو بھائی علی حسن نے خبر بھی غم والی سنائی کہ ساڑی مامی جان اور خالہ بھی لگ گیا سنہ وہ کل فوت ہو گئی اللہ کریم اس ماں جان دے درجات دی بلندی فرمائی بس 10 محرم دی جنگ شروع ہوئی حضرت حر برگے نے میرے امام نے بھیجیا شہید ہو گئے تو لاش امام علی مقام موڑے تو چک کے واپس رکھے ہوئی حبیب ابن مظاہر برگا میرے حسین دا بچپن دا یار گیا آپ دوی لاش چک کے لگے آئی وہاب بن عبداللہ قلبی رضی اللہ عنہ آپ بھی گئے تھے شہید ہو گئے ایک ایک کر کے سارے جائی جا رہے امام علی مقام چک کے لئی آ رہے لاشے قاسم دیواری آئی عرض کی تھی چاچا جی میں جاؤں امام علی مقام نے پھر اجازت دینی پئی حضرت عباس علمبردار بار بار حسین دے سامنے آ کے ہاتھ جوڑ کے کہنے لاجو پالا منو بھی بھیجو امام علی مقام نے عباس نے بھی بھیج رہا پیا نکے نکے اونا محمد حضرت زینب دے پتر میرے امام دے بھانجے آپ بھی نکے نکے بچپن قربان کر گئے 70 لاشاں ہو گئیں 70 غلامہ دیاں لاشاں دا ڈھیر ہے بھانجیاں دیاں لاشاں سامنے نے بھتیجیاں دیاں لاشاں تے ویراں دیاں لاشاں دا ڈھیر ہے جتو 70 شہید ہو گئے نا میرے امام علی مقام دا ارادہ بنیا کہ ہن میں آپ جاواں نانے دے موڑیا تے کھیڑ دا رہاں تھی آج قرضہ بھی تھی ادا کرنا ہے نا 70 شہید ہو گئے تھے امام علی مقام نے نانے دی دستار جدو 69 شہید ہوئے 69 شہید ہوئے تھے امام علی مقام نے اپنے نانے دی دستار سر تے سجائی تو ارادہ کیے میں جاواں ویکھیا جوان علی اکبر خیمے چاہے امام علی مقام نے اٹھ کے پوتر نو سینے نہ لگایا علی اکبر نے آکے نہ تھے اپنے ابو دے سامنے ہاتھ جوڑ لیتے عرض کی تھی ابو جی 18 سال دا میں ہو گیا میں کدی کو جب منگیا تے نہیں امام علی مقام نے 18 سال دی زندگی تے جھاتی ماری تے سینے لگا کے فرمان لگے تم کدی کو جب منگیا ہی نہیں پترا تو تے واقعی کدی کچھ نہیں منگیا عرض کی تھی بابا جی آج میں تو آڑے بوئے تے سوالی بن کے آیا امام نے فرمایا اکبر بیٹا تو مانگ تو صحیح میرا نام سخی حسین ہے کائنات تیرے ظلفان دے کنڈرہ تو قربان کر دے علی اکبر نے عرض کی تھی ابو جی میں دنیا دا مال نہیں منگن آیا بس میں کربلا جامن دی اجازت لین آیا سارے ٹر گئے نے میں نے بھی جان دے میرا چاچا یا باس ٹر گیا میرا ویر قاسم ٹر گیا نکے نکے اونا محمد قربان ہو گئے میں بھی جانا راوی لکھتا جڑا امام صبح دا رویا ہی نہیں جوان علی اکبر نے کربلا دی اجازت منگی تے امام علی مقام غشی دا دورہ آیا تے بے ہوش ہو گئے شہزادے علی اکبر نے اپنے ابو دے پیران دیا تلیاں تے ہونٹ رکھے تے چمی جا رہے نوجوانوں جدو امام علی مقام نو ہوش آیا اپنے پتران نال پیار کرنے والے ذرا توجہ نال سنیا جے امام علی مقام نے جوان اکبر نو سینے نہ لگایا امام فرمان لگے اکبر پترا میں تینوں جان نہیں ہو دینا اکبر نے عرض کی دی بابا جی سارے جا رہے میں بھی کربلا ہو جانے امام نے فرمایا اکبر نا بے بڑے باپ مر جن جوان پتر جنازے چک دینے جے کدی بڑے باپ نو جوان پتر دا جنازہ چکنا پھیجے او بڑیرا باپ بھی جیوندہ ہی مر جاندہ ہوئی اکبر میں تینوں جان نہیں دینا اکبر نے قدم پکڑ لے عرض کی دی بابا جی میں بھی کربلا جانے امام نے فرمایا اکبر بیٹا ساری اللہ شاہ میں چک کے لے کے آگے آماؤ آج کربلا دے میدان اندر میرے کلو تیری جوان لاش چکی نہیں ہو جانی اکبر میں جاما گا میں تینوں نہیں ہو جان دینا اکبر نے ابو دے قدم چمے رو کے عرض کی دی بابا جے تواڈے کولوں جوان لاش چکی نہیں جانی میرے کولوں بھی کربلا دے میدان اندر وڈیرے باپ دے سر تو نانے دی پگ زمین تے ڈگ دی ویکھی نہیں ہو جانی بابا جی مینوں اجازتاں دے دے آؤ جے امام فرمان لگے پترا نا اکبر نے عرض کی دی بابا کل قیامت دا دیاڑا آوے گا میرے چاچے عباس نے دادی نو کٹے بازو میں کھا لینے نے میرے ویر قاسم نے ٹوٹیاں پسلیاں
لکڑیاں وکھا لینیاں نے نکے جے اسکر نے حلق دا تیر وکھا لینے آنا محمد نے نکے نکے بچپن میری دادی نو وکھا لینے او بھی علی دے پتر نے میں بھی علی دا لالا میں اپنی دادی فاطمہ نو کی وکھاواں گا بابا جی اپنے بھی جا رہے بیگانے بھی جاؤ رہے آج منو کربلا بھیجو امام نے مٹھا چوم کے فرمایا اکبر بیٹھا تینوں کی میں جان دے ماں تو میرے نانے دی تصویر تینوں بیکھ لیا منو میرا نانا یاد آ جاندہ ہوئی عرض کی دی بابا میں جس نانے دا ہم شکل آؤں اسے نانے دا واسطہ پانا منو کربلا بھیجو امام نے جفاؤ ماریا فرما لگے اکبر بیٹا تیرا باپ دے میں آؤں مگر تینوں تپال کے تیری پھپھو زینب نے جوان کی تی جا جے پھپھو زینب اجازت دے بھی میں بھی اجازتہ دے ماں گا شہزادہ اکبر روندے روندے پھپھو زینب دے خیمے والا ٹر پہ اور پھپھو زینب جی دے دو ہی پتر سن انہیں دو نکیاں نکیاں لاشاں خیمے چ رکھیاں انہیں کدی ایک دا منہ چم دیئے کدی دوسرے دا منہ چم دیئے ایک دا نام آن ایک دا نام محمد رو کے کہہ دینے پتروں اٹھ کے جاندی وری ماں یا کھیجو منو قیامت تک کسے ماں نہیں جے کہنا جاندی وری ماں دے سینے لگ جاؤ پتروں اٹھو ماں پئی اڑیک دیجے علی اکبر پھپھوں دے خیمے چی آؤ گے پھپھوں نے اٹھ کے بتیجے نو سینے نہ لگایا فرمان لگی علی اکبر پترہ کدھر آیا میں علی اکبر نے پھپھو زینب دے سامنے ہاتھ جوڑ لے عرض کی دی پھپھو امی تو سخیاں دی دوتری ہے سخیاں دی پوتری ہے بہن بھی سخیاں دیئے بیوی بھی سخی دیئے تو آپ بھی بڑی بڑی سخیاں ہوئے میں بیکھے مدینے کوئی تیرے بوئے تو خالی نہیں جاندہ آج میں تیرا بتیجہ نہیں میں سوالی بن کے آیا زینب نے اپنے بتیجے نو سینے نہ لگایا زینب فرمان لگی اکبر بیٹا اب ایک کربلا دا میدانی اج پھپھو کو لو سارا کچھ مانگ لئی پانی نہ منگی اج تیری پھپھو کو لو پانی کوئی نہیں اج کھانا نہ منگی کھانا کوئی نہیں اکبر جے جان منگے گا میں جان دے مانگی اکبر نے پھپھو دے قدم پکڑ لے رو کے عرض کی تھی پھپھو امی میں جان لین نہیں آیا میں تے جان دین دی اجازت لین آیا میں تے جان دین دی اجازت لین آیا منو کربلا دی اجازت دے آؤ جے پھپھو زینب بھی بے ہوش ہو گئی امام علی مقام خیمے چے آؤ گئے فرمان لگے اکبر پترہ پھپھو دے قدم چوم کے ہوش کرواؤ جدہ پھپھو زینب نو ہوش آیا اپنے بتیجے اکبر نو جفائی مار لیا رو کے فرمان دے اکبر جان دیا گلہ نہ کری میں اونا محمد قربان کر دیتے اکبر میں تینو جان نہیں دینا اکبر تو میرے نانے دی تصویر تینو بیکھ لئے سانو کربلا دے دکھ بولا جان دینے اکبر نہ جاوی علی اکبر نو پھپھو اجازت نہیں دے رہی علی اکبر نے خیمے دی نکری چے بیٹھ گئے اپنا سر گوڑیاں چلے کے روئی جا رہے علی اکبر شہزادہ زارو کتار روئی جا رہے پھپھو نے آؤ کے بتیجے نو سینے نہ لگایا فرما دیا نے وے انج کیوں کرنا میں علی اکبر نے انج دی گل کر دی تھی پھپھو دا کلیجہ ہی کم گیا علی اکبر نے رو کے دیکھے پھپھو جی مدینے تے کہنی سے میں پترہ نالو بھی بہتا پیارا لگنا مدینے تے کہنی سے تو پترہ نالو بھی بہتا سونا لگنے ایک کربلا چے آکے مکر گئی پھپھو کہنے لگی پھپھو دیے جانے آج بھی اوہی کمانگی بے پترہ میں تے پتر قربان کر بیٹھی میں تینو جان نہیں دینا عرض کی تھی پھپھو امی اپنے پتر شہید کروا لے انہوں منو جامع شہادت اجازت نہیں دے رہی پھپھو نے اپنے بتیجے دا متھا چومے رو کے کہنے لگی جا بے علی دیا پوتریا تینو نانے دے سپرد کرنی اپنے پھپھو زینب نو میں لگے علی اکبر شہزادہ اپنے ویر زین العابدین دے کولے آگئے دوما ویرہ نے جاندی وری آخری جفا مارے ادھر فرشتیاں دیا چیخاں نکل گئیاں ادھر حوران دے کلیجے پھٹ گئے
اللہ نے فرمایا فرشتے اج انہاں دی قربانیاں مقصود نہ ہون میں سجدہ دے قیامت تک جفے نہ چھڑاواں اپنے ویر زین العابدین نو مل کے اپنی ماں ام لیلا دے خیمے سے آ گئے ماں ام لیلا نے اٹھ کے پتر نو جفا ماریا ماں کہنے لگی اکبر پتر کدھر آیا میں عرض کی دی اماں جی میں کربلا ٹر چلے آؤں مینوں کربلا دی اجازت دے دے آجے ماں ام لیلا روئی کوئی نہیں ماں ڈولی کوئی نہیں ماں نے پتر اکبر دی کانڈ تے ہاتھ رکھیا اس ماں دے حوصلے تو صدقے جاواں سینے لگا کے فرما لگی اکبر بیٹا کربلا چلے آئے اپنی امی دی لاج رکھ کے آنی اج کربلا وچ یزیدیاں دے سامنے میری لاج رکھ کے آنی ماں کہنے لگی پترام عباس دے بازو کٹے گئے انہیں اپنی ماں ام البنین دی لاج رکھی قاسم دیاں پسلیاں ٹوٹ گئیاں انہیں اپنی ماں ام فرما دی لاج رکھی نکے نکے انہیں محمد شہید ہو گئے انہیں بچیاں نے بھی اپنی ماں زینب دی لاج رکھی علی اصغر دے گلے چ تیرے انہیں اپنی ماں رباب دی لاج رکھی دے او بھی علی دے پتر نے تو بھی علی دا شیر کربلا جاویں اپنی امی دی لاج رکھ کے آویں اکبر نے عرض کی دی اماں دسو لاج کیویں رکھنی ماں نے پتر نو سینے نہ لگایا ماں کہنے لگی اکبر بیٹا تیرے چاچے عباس دے بازو کٹے گئے تیرے چاچے نے ہائے نہیں سی کی تھی قاسم دیاں پسلیاں ٹوٹ گئیاں اس شہزادے نے بھی ہائے نہیں کی تھی انہوں محمد دے بچپن دے گھوڑے دوڑ دے رہے انہوں نکے نکے شہزادے نے بھی ہائے نہیں کی تھی بے پترا تینوں بھی تیر بجے تو ہائے نہ کری یزیدیاں دے سامنے تو بھی ہائے نہ کری بے پترا تیر بجے روئی نہ بے پترا ماں دی انج دی لاج رکھ کے آویں جدو تیری لاش خیمے چ واپس آئے ایک بھی تیر تیری کانڈ تے نہیں ہونا چاہیے سارا تیر سینے تے کھا کے ہونا سارے تیر سینے تے کھا کے ہونا علی دے پترا شہزادے اکبر نے ماں دے قدم پکڑ لے عرض کی دی ماں ایک بار کربلا جاؤ لینا دے تیری انج دی لاج رکھ کے آواں گا قیامت تک ماما تیری تربیت ناز کرن گیاں پتر میرے تے ناز کرن گے لو بے گرامی قدر حضرات ماں نے بھی اجازت دیتی پھوپھو نے ملے باپ نے ملے باپ نے اپنے پتر علی اکبر شہزادے نو سجایا کربلا دے میدان میں بھیجن واسطے اج باپ اپنے پتر نو سکول چھڑ کے آندے نے تے انہاں نوں پتہ ہی ہوندا 1 بجے آ جانا ماں پتر نو تیار کر کے بھیج دیے ماں نو پتہ ہی ہوندا 2 بجے دے ابو نے اینو لے کے آ جانا اج ساریاں ماواں پیاں ویکھ دے نے جیڑا بھی جاندا ہے مڑ کے آوندا ہی نہیں زندگی دی ماما نے کتاب ہی ٹھپ کر کے رکھ دی تھی کتابیں ہی بند کر دی تھی بس وقت نہیں ہے بس ماں نو بھی اجازت ماں نے بھی دیتی سجدہ سکینہ نو ملے علی اصغر نو علی اکبر جاندے ملے باپ نے سواری تے سوار کیتا تے بانگا پکڑ کے تے آپ یزیدیاں دے سامنے لے کے جا رہے تنالے اپنے پتر اکبر نو فرما لگے اکبر بیٹا یاد رکھیں جدو میدان جہاد چ جائیے تے پھر یا تے غازی بن کے آئی دے تے یا شہید بن کے آئی دے پھر واپس نہیں آئی دا یا جان قربان کر کے آؤ تے یا جنگ جت کے واپس آؤ گلاں دو ہی نہیں علی اکبر شہزادے نو یزیدی فوج دے سامنے کھڑیاں کیتا امام علی مقام نے امام حسین تے مڑ خیمے والا گئے اکبر لڑن گیا تے ماں ام لیلا حضرت شہر بانو برگی ماں حضرت رباب برگی ماں پھوپھو زینب تے بہن سکینہ خیمے دی اوٹی چو لک کے پیاں ویکھ دینا کہ ویکھیے ساڈا پتر کیویں لڑ دے باپ حسین دروازے چ کھلو گیا شجاعت ویکھن واسطے اج علی اکبر کیویں لڑ دے یزیدی فوج دے سامنے جدو علی اکبر آیا نا شہزادہ میرے امام علی مقام دا تے سونا ایڈا کہ شبیہ مصطفیٰ کہندے نے یعنی کہ پھلیکھے پہندے نے نبی کریم دے جڑا علی اکبر نو ویکھدا سی میرے نبی دے نال علی اکبر دی صورت ملدی ہے
یزیدیاں دے سامنے آئے تو یزیدیاں نے تیر ہی سارے نیچے کر لے تھلے کر لے ابن سعد کہنے لگا کہ تیر مارو تو صاحب کوئی یزیدی تیر ہی نہ چلاوے ابن سعد کہنے لگا میں پہ کہنا انہوں تیر مارو حملہ کرو کوئی تیر نہ چلاوے پھر کہنے لگا تیر کیوں نہیں چلا دے تو ایک یزیدی بول کے کہنے لگا ٹھہر جا ظالمہ رج کے ویکھ تے لین دے ویکھ کے ڈا سونا پہ لگ دے آؤ ویکھ ہمیں لگ دا جے میں جڑے نبی دا کلمہ پڑھیا اسے نبی دی تصویر نظر آ رہی کسے یزیدی دی جرت ہی نہیں سکو علی دے پوترے حضرت امام علی اکبر تے تیر چلاوے شہزادے علی اکبر نے دیکھا کوئی بھی نہیں آ رہا نوجوانوں شہزادے علی اکبر نے آپ ہی حملہ کر دیتا علی اکبر دی تلوار کربلا دے میدان سے چل دی جا رہی کربلا دا راوی لکھ دے یزیدیاں دیا گردنا انجی اڑ دیا ہونے جمع خزاں دے موسم دے درختاں دے پتے جھڑ دینے گاجر مولی فصلہ باؤں کے یزیدیاں نو کٹ دے جا رہے علی اکبر یزیدیاں نو کٹ دے جا رہے ابن سعود کہنے لگا نوجوان کون ہے شمر کہنے لگا تینوں نہیں پتا اے علی دا پتر اے علی دا پتر اے دا نام بھی علی ہے ابن سعود کہنے لگا اے دا ایویں لڑدا ہے جویں علی لڑدا سی اے دا ایویں پہ لڑدا جویں ایدا دادا علی لڑدا ہوندا سی کہنے لگا ظالم ہویا جے مرنا پہ جائے گا شیراں دے پتر شیر ہی ہوندے شیراں دے پتر اچھا بولو شیراں دے پتر شیر ہی ہوندے یزیدی بھی مان گئے کہ شیراں دے پتر شیر ہی ہوندے حملہ کیتا کئی یزیدی واسلے جہنم کیتے امام پتر دی شجاعت دیکھ کے تے بہنا بیک رہی ہیں پھپیاں بیک رہی ہیں علی اکبر یزیدیاں نو قتل کری جا رہے ہیں واسل جہنم اچانک امام علی مقام نے دیکھا کہ پتر علی اکبر نے رخ خیمے وال کر لیا واپس آ رہے جدو پتر نو میدان جہاد جو واپس آؤں دے دیکھا نا تو امام حسین دا دل ڈول گیا اشارہ کر کے کہنے لگے پتر علی اکبر میں تینوں آکھیا سی کہ واپس نہیں آنا جا واپس چلا جا اشارہ کر رہے نہ آویں پتر جے تو واپس آ گیا تے میرے بابے علی دی شجاعت والی چادر نو داغ لگ جائے گا علی اکبر شہزادہ واپس آیا تے آ کے نہ سواری تو اتر کے تے اپنے بابا حسین نو جفا مار لیا گرامی قدر حضرات ادھر اپنے باپ نو جفا ماریا امام نے فرمایا میں تینوں آکھیا بھی سی کہ واپس نہیں آئی دا علی اکبر نے اپنی زبان کٹ کے دکھائی اپنے بابے نو تو رو کے عرض کی دی بابا میں اس واسطے واپس نہیں آیا کہ میں ہور ڈر گیا میں اس واسطے واپس آیا کہ 3 دنوں دا پیاسا ماں جی ایک گھوٹ پانی مل جائے تو میں وعدہ کر کے جاؤں گا آج کوئی یزیدی گھر واپس نہیں جان دے گا امام نے فرمایا پتر پانی تے کوئی نہیں میری زبان چوس لے اپنے بابے دی زبان چوسی علی اکبر تازہ دم ہو گئے اپنے ابو دی طرف جد جڑے ویلے زبان چوسی نا تازہ دم ہو کے پھر حملہ کیتا ایسا حملہ کیتا حوض کوثر دے لطف آ گئے سن نا ایسا حملہ کیتا نوجوان علی اکبر نے تازہ دم ہو کے دوسرا حملہ یزیدیاں تے کیتا کربلا دا راوی لکھدا دوسرا حملہ اکبر نے دا کیتا کربلا چ دھور دا طوفان اٹھے آؤ ہر پاسے ریت ہی ریت اڑدی جا رہے کچھ بھی نظر نہ ہویا وے ماں یو میں لیلا دا دل ڈول گیا ماں کہن لگی لج پالا میرا اکبر کتھے وے اب کیا جب منو میرا پتر اکبر نظر نہیں آ رہے آؤ امام نے فرمایا بی بی حوصلہ کر جاؤ آویک جدر یزیدیاں دیاں دوڑا لگیاں نے پیچھے تیرا ہی شیر لگا بس بھئی آخری بات ابن سعد کہنے لگا اے تے علی دا پوترا ہے انہیں تے ایک ایک کر کے سارے مار دینے نے انج کرو کہ اے دے قریب کوئی نہ جاوے اے بھی علی ہے علی اکبر نام بھی علی نا اے علی دا پوترا ہے تے اے دے قریب کوئی نہ جاؤ اس طرح کرو اے دے تو دوروں حملہ کرو تیر چلاؤ پھر ظالمہ نے دوروں حملہ کیتا دوروں ظالمہ نے تیر مارے علی اکبر شہزادے نے نیزے مارے ایک نیزہ ظالم نے مارے آتے علی اکبر شہزادے دے دل دے بچوں پار ہو گیا سینے سے کھوب گیا نیزہ علی اکبر دے آنکھیاں دے آگے اندھیرا آیا نا
سواری تو زمین وال آمن لگے تو مڑ کے ویکھیا کہ ماں پہ ویکھ دی ہے او ماں جنہیں آکھیا سی پترا ماں دی لاج رکھ کے آؤں نوجوانوں علی اکبر نے ویکھیا ماں ام لیلا خیمے دی نکر چوں ویکھ دی ہے مڑ کے کہن لگی اماں تو آکھیا سی میری لاج رکھ کے آمی اماں یا ویکھ تیری لاج رکھی ہے کہ نہیں رکھی اماں ویکھ سینے دے پھٹ کھا لیا ہوئی تے ماروں کے کہن لگی اکبر پترا اجے بھی لڑی جا اکبر پترا لڑی جا بے لڑی جا تو مانو بڑا پیارا میں پر نانا تیرے نالوں بھی بہتا پیارا ہے نوجوانوں شہزادہ علی اکبر زمین تے ڈگن لگے رو کے کہنے لگے ادرکنی یا ابدا ابا جی مینوں پھڑیا جے جوان پتر نے جڑے ویلے آکھے ابا جی مینوں پھڑیا جے کوٹھلی فقیر بابا چند والے ہون اج کسے جوان پتر دی انج دی آواز وڈیرے پیوں دے کنا چ پے جے اج بھی وڈیرا باپ جیوندا ہی مر جاندا ای جدوں پتر نے آکھیا مینوں پھڑیا جے راوی لکھدا امام علی مقام دیاں دوڑاں لگ گئیاں کربلا دے میدان جو امام پتر نو لبدے نے اپنے پتر علی اکبر دا سر چک کے امام نے گودی چ رکھیا علی اکبر دے سینے تے نیزہ کھبیا علی اکبر نے اپنے باپ دا چہرہ ویکھیا عرض کیتی ابو جی ذرا میرے دل وچوں نیزہ تے کھچیا جے نوجوان اولاداں والے بیٹھے ہو 18 سال دا امام دا پتر علی اکبر ادھر امام علی مقام دی گودی وچ جوان پتر دا سر جوان پتر دے سینے تے نیزہ کھبیا ہوئے باپ نو پتر کہن لگا ذرا نیزہ کھچیا جے امام علی مقام نے زور لگا کہ پتر دے سینے تے نیزہ کھچیا نالے خون دا فوارہ بھی چھوٹ پیا علی اکبر نے دونوں ہاتھ اپنے سینے تے رکھے امام نے فرمایا پترا ہاتھ کیوں رکھنا ہوئے عرض کی دی بابا میں نانے کملی والے کو چلے آؤں میں جا کے نانے نو دساں گا ویکھ لے نانا تیرے دین اسلام نو سینیاں دے خون دے کے آئے اکبر نے عرض کی دی ابا جی میں نو گھوٹ کے جفا مارے آؤ جے امام نے جاندی وار اکبر نو گھوٹ کے جفا مارے علی اکبر شہزادہ بھی رو پہ میرے امام بھی رو پہ علی اکبر بھی رو پہ امام فرمان لگے اکبر بیٹھا جاندی واری رونا کیوں میں بے پترا تو اپنی ماں نو ملنا ہی چل تینو میں خیمے چلے چلاؤں پھپھو زینب نو ملنا ہی چل میں لے چلاؤں نکی جی سکینہ نو ملنا ہی چل خیمے چلے چلاؤں اکبر نے عرض کی دی بابا جی میں ملنا کسے نو نہیں فرمایا رونا کیوں ہے عرض کی دی بابا اس گل تو رونا ماں کہ میرے بابا کربلا دے میدان چکلے ہی رہ گئے نے سارے شہید ہو کے میرا باپ کلا ہی رہ گیا اکبر نے جاندی واری عرض کی تھی بابا منو گھٹ کے سینے نہ لگایا جے آخری ہچکی علی اکبر نو آئی باپ نے پتر نو تے پتر نے باپ نو جفا مارے علی اکبر شہزادے دی کربلا دے میدان جو روح پرواز کر گئی امام علی مقام نے جوان پتر دی لاش نو چک کے موڑیاں تے رکھیا نوجوانوں جڑے ویلے جوان پتر دی لاش موڑیاں تے رکھی 56 سال 5 مہینے 5 دن عمر مبارک جدو کربلا دا میدان سجیا امام علی مقام دے جسم دے ایک بھی سفید بال کوئی نہیں سارے بال علی دے پتر دے کالے نے جدو جوان پتر دی لاش چک کے موڑیاں تے رکھی دکھ نال سارے بال سفید ہو گئے سجدہ زینب کہنے لگی بابی شہر بانو آؤ ویکھ میرا ویر بڑھا ہو گیا ہوئی آؤ ویکھ میرے ویر دے سارے بال سفید ہو گئے میرے امام نے جوان پتر دا لاشا جگ کے موڑیاں تے رکھیا نالے خیمیا وال ٹر پے نالے رو کے آسمان وال ویکھیا رو کے کہن لگے جنہ دکھاں وچ او میرا دل بر راضی تے میں سکھیوں نہ تو وارے اے دکھ قبول محمد بخشا بس راضی رین پیارے علی
اکبر شہزادہ دی روح پرواز کر گئی، وقت بالکل این اذان دا ہو گیا۔ آخر تے میں بھائی علی حسن شاہی صاحب اور بالخصوص نانا جان دا شکریہ ادا کرنگا، ہمیشہ دی طرح دعاواں بھی دے دینے، پیار بھی کر دینے۔ اور صاحب پہلی ملاقات انہاں دے ڈیرے تھی، اللہ کریم انہاں نو بھی برکت عظیم عطا فرمائی۔ تسی جتھوں جتھوں جویں جویں حاضر ہوئے، جنہیں حصہ جویں پایا ہے، جنہیں جڑے جڑے قدم لے کے اس مسجد وچ آیا، اللہ کریم ساریاں دی حاضری قبول و منظور فرمائے۔ انشاءاللہ گلاں باتاں پھر کدی صحیح، وما علینا الا البلاغ المبین، صدق اللہ العظیم۔